ایہہ دوستو ریلا لیا ماشاءاللہ۔ 2 دن ہو گئے نیں تے پریشانی ایہہ وے کہ ایہہ کھان کجھ نہیں ڈیا دا۔ جدن دا لیاندا اے نا، پتہ نہیں جتھوں لیاندا وے اوہناں پہلاں ایہناں نوں کی کی کھوایا وے۔ تے لیلے نے ایتھے آ کے نہ ہرا کھاندا اے، نہ توڑی ونڈا، نہ چوکر تے نہ ہی جناب کرا کھاندا اے۔ عید نوں رہ گئے نیں صرف 10 دن تے تہاڈے انتظار رہے گا کمنٹس دا کہ تسیں کی کہندے ہو۔ جو تسیں کہو گے لیلے نوں اسیں اوہی کھواواں گے۔ ایہہ جی تھوڑے سارے پتے جیہڑے نیں نا، ایہہ لیلے واسطے اساں لائے نیں تے ویکھنے توت دے پتے جیہڑے نیں اوہ کنے کو شوق نال کھاندا اے۔ ایہہ ویکھو، ہن ایہہ وی کھان لگ پیا۔ ایہہ جی امرود دے پتے جیہڑے نیں نا، اوہ لگے آں دین تے ایہہ اپنا شوق دے نال جیہڑا نا اوہ کھان ڈیا۔ چل وی چل شہزادیا، کھا لا اودھر نوں۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اپنے نویں لیلے نوں جیہڑا اللہ دے راہ دے وچ قربان کرنا اے، اوہنوں جی اسیں لے کے تے باہر آئے آں تے باہر اوہنوں چگان گئے آں کہ کجھ نہ کجھ کھائے۔ لیلے نے کھانا پینا جیہڑا نا بالکل چھڈیا وے۔ تے لیلا جیہڑا نا ماشاءاللہ سوہنا وے، قد بت وی جیہڑا نا ایہدا لیلے دا بڑا زبردست اے، اور اس توں علاوہ ماشاءاللہ ویٹ we ٹھیک اے، پر لیلا جیہڑا نا اوہ کھان بالکل نہیں ڈیا دا۔ شہزادیا، او کی حال اے؟ ٹھیک اے؟ تے لیلے نوں اسیں جی باہر چگان واسطے لیاندا وے۔ ویکھ سکدے جے وکھیاں جیہڑیاں نا نال لگیاں نیں۔ ہاں جی ہادی صاحب۔ جی۔ کی گل، کیوں نہیں کھان ڈیا؟ پتہ نہیں، ادھر بھی اس کی کوئی خرابی ہوگی۔ چلو اللہ خیر کرے گا۔ چلو اٹھو، لے کے اگے نوں چلیے۔ ایہہ دوستو لیلا لیا ماشاءاللہ۔ 2 دن ہو گئے نیں تے پریشانی ایہہ وے کہ ایہہ کھان کجھ نہیں ڈیا دا۔ جدن دا لیاندا اے نا، پتہ نہیں جتھوں لیاندا وے اوہناں پہلاں ایہناں نوں کی کی کھوایا وے۔ تے لیلے نے ایتھے آ کے نہ ہرا کھاندا اے، نہ توڑی ونڈا، نہ چوکر تے نہ ہی جناب کرا کھاندا اے۔ تے بڑی پریشانی لگی اے۔ اگر کسے دوست نوں ایہدا پتہ وے تے ضرور جیہڑا نا اوہ کمنٹ باکس دے وچ دسو کہ لیلے نوں کی کھوانا چاہیدا اے۔ عید نوں رہ گئے نیں صرف 10 دن تے تہاڈے انتظار رہے گا کمنٹس دا کہ تسیں کی کہندے ہو۔ جو تسیں کہو گے لیلے نوں اسیں اوہی کھواواں گے۔ تے پر جیہڑے مالک پہلاں ہوندے نیں نا، منڈی دے وچوں لیلا لیاندا سی، تے جیہڑے مالک ہوندے نیں جناب، اوہ پتہ نہیں لون کھوا کھوا کے، پانی پیا پیا کے ایہناں نوں پھرا چھڈدے نیں۔ بعد چ لیلے جیہڑے نیں نا، اوہ کھانا پینا چھڈ دیندے نیں۔ تے باہر لے کے آئی دا ایہناں نوں کہ گھاہ شاہ جیہڑے نا لیلے اوہ کھان اور کوئی پیٹ بھر جے۔ تے جدن دا لیاندا لیلا جیہڑا نا جامنو دے سکے پتر جیہڑا نا ایہہ زیادہ کھانا پسند کردا وے۔ تے اسیں کہنے چلو پیٹ دے وچ کجھ نہ کجھ ایہدے جائے، کجھ اپنا کھا پی لوے۔ تے باقی اللہ دا شکر اے، جینتر جیہڑا اے نا اوہ تھوڑا تھوڑا ہن کھانا شروع کیتا اے۔ اج تقریباً کوئی 4 کو کلو جینتر جیہڑا سی نا اوہ پایا سی تے اوہ الحمدللہ ایہنے کھادا اے۔ جینتر توں علاوہ کجھ نہیں کھاندا۔ تے یا ہن تھوڑا سارا ایہنے جیہڑا نا اوہ دوانا کھادا اے۔ تے اسیں کہیا یا اللہ تعالیٰ لکھ لکھ واری شکر اے۔ تے جنی دیر تک جانور دا جیہڑا معدہ پہلاں بھریا نا، کیونکہ لیلے نوں کھوا کھوا کے تے کر دیندے نیں لوک بدہضمی، لیلا پے جاندا بھیڑا، فیر کھاندا پیندا بالکل کجھ نہیں۔ تے جنی دیر تک اوہدا معدہ صحیح نہ ہوئے گا، اونی دیر تک لیلے نے ککھ کنڈا نہیں کھانا۔ تے اسیں کل شروع کیتا سی ایہنوں کھوانا، تے تھوڑا تھوڑا باہر جیہڑا نا چگدا اے۔ تے اج سویرے ایہنوں 1 چمچ مٹھے سوڈے دا گھول کے اوہ کھوایا۔ تے اللہ دا شکر اے، اوہدے نال ایہدا معدہ کجھ طاقتور جیہڑا نا ہویا تے لیلا کجھ نہ کجھ جیہڑا نا اوہ کھانا شروع ہو گیا۔ تے اللہ کرے ایس طرح جیہڑا نا تھوڑا بہتا کھاندا رہوے تے معدہ جیہڑا نا ایہدا بالکل ٹھیک ہو جائے۔ انشاءاللہ اج ایہنوں رجا کے جیہڑا نا اوہ اسیں کھڑاں گے۔ ماشاءاللہ ہادی لے کے تے ایہنوں جان ڈیا، سوہنی چال اے تے بڑا جناب اپنا صبر والا جانور اے۔ ایہہ وی جنے جانور نیں جی، ایہہ عید تے جیہڑے نا قربان ہونے نیں۔ ایہہ دیکھ سکدے ہو کنے جانور جیہڑے نا بجھے نیں۔ اک جانور اوہ پچھے وے، دو ایہہ نیں، دو ایہہ نیں تے دو جانور ایہہ اگے نیں ایس طرف۔ ایہہ عید تے جیہڑے نیں نا، ایہہ قربان ہونے نیں۔ تے سوہنے ماشاءاللہ جانور نیں وچھے، سوہنے تگڑے نیں۔ تے اللہ تعالیٰ جی قبول کرے اپنا، جنہاں جنہاں دوستاں نے قربانی کرنی اے، اور اللہ تعالیٰ اوہناں نوں ہور عطا کرے، کیونکہ جانور جیہڑے نیں نا رب دی راہ دے وچ جیہڑے دینے ہوندے نیں، بڑے سوہنے لگدے نیں۔ تے ایہناں نوں اللہ تعالیٰ صحت ہی دئی رکھے۔ چل وی چل ہادی، جلدی چل، لے کے ایہنوں پیلی چ چلیے۔ چن ہونی جناب لیلے نوں ڈاہن گئے نیں پانی کہ پیندا کہ نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ جی لیلے نے پانی پینا ماشاءاللہ شروع کر لیا۔ کیا بات ہے جی، ویری گڈ۔ ہادی صاحب مبارک ہوئے، پانی پینا شروع کر لیا اوہنے، ہیں؟ پیاس لگی؟ ایہہ وی اللہ دا جی لکھ لکھ واری شکر اے کہ لیلے نوں پیاس لگی اے، لیلے نے پانی پیتا اے۔ تے اسی اینے دے وچ وی بڑے راضی ہونے آں کہ جانور جیہڑا نا منہ مارے، منہ مارے گا تے سانوں وی خوشی ہوئے گی کہ لیلا ہن کجھ کھاندا اے۔ ہن جناب اوہدا دل کرن ڈیا کہ باہر نوں چلیے۔ ایہہ وی قربانی واسطے جانور اے ماشاءاللہ جی۔ اللہ تعالیٰ کرم کرے، خیر خیریت دے نال جناب جیہڑے دن چار ہے نیں اوہ گزرن۔ ہادی، اوہ سائیڈ تے لے کے چل، اوہ گھاہ ہرا جیہڑا نا اودھر لے کے چل۔ ہادی لیلے نوں اوس طرف چھڈ کے آیا، لیکن لیلا جیہڑا نا اوہدے پچھے پچھے ایدھر نوں آ گیا۔ میں کہیا اوہنوں اوہ اودھر چھڈ کے تے واپس آ جا، تے اوہ لیلا وی جیہڑا نا نال، اوہ وی ایہدے اگے آ گیا۔ کی کہندا ای؟ میرے ساتھ جاؤ ایسے تو۔ چلو، چلو اودھر۔ چل، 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 ایہنوں لے چلو اودھر نوں دوبارہ واپس۔ چل، چل، چل پچھے نوں۔ اوہ سامنے جیہڑے جانور نیں نا، اوہ ایہنوں ویکھ کے تے ایدھر نوں دوڑ لاندے نیں تے اوہ وی کھانا پینا جیہڑا ایہناں نوں چھڈ دیندے نیں۔ چل وی چل۔ چل۔ یہ کہاں جا رہا ہے؟ ایہہ جی تھوڑے سارے پتے جیہڑے نیں نا، ایہہ لیلے واسطے اساں لائے نیں تے ویکھنے توت دے پتے جیہڑے نیں اوہ کنے کو شوق نال کھاندا اے۔ تے ٹرائی دے طور تے وی اگر جے تے اوہنے کھادے تے فیر اوہنوں ایہہ توت دی طرف جیہڑا نا اسی لے کے آواں گے۔ چری دے تھوڑے سارے پتر جیہڑے نا ماشاءاللہ اوہ لیلا کھانا شروع کرن ڈیا۔ چل وے چل شہزادیا، کھا، اج تینوں رجا کے کھڑنا ای آ، ذہن چ رکھیں۔ چن، اج ایہنوں بھکھیا نہیں کھڑنا۔ ٹھیک اے نا سبحان بھائی؟ جی۔ ہادی صاحب ٹھیک اے، ہن کجھ کھان ڈیا ماشاءاللہ۔ آہ لیلا بہہ گیا جی۔ لے جی، ہور لے آئیے۔ آہو، ہور لیانے جا کے، پہلاں کھا لے نا۔ تے فیر ٹرائی دے طور تے وے، اگر جے کھادے تے انشاءاللہ فیر ہور لیاواں گے، ایہنوں ہور داں گے، ٹھیک اے نا؟ ماشاءاللہ طیب نے پانی پیایا، پانی لیلے نے پی لیا۔ طیب، تیرے ہتھ چ کیہڑا جادو اے تے تیرے کول بڑے آرام نال پانی پی لیا اوہ، ہیں؟ ایہنوں لیلے ول کھڑیے، اودھروں بھلا کجھ کھاندا پیندا کہ نہیں؟ کھائے گا۔ چلو جی، اٹھاؤ۔ اسی جنہاں جانوراں دے لاگے ایہنوں چھڈن لگے آں تے ایہناں جانوراں نوں توت پایا، اوہناں ماشاءاللہ فٹافٹ کھا لیا۔ لیکن ایہہ جیہڑا نا بٹیرا، ایہہ نہیں کھان ڈیا۔ ہادی، کر ہو اگے۔ ہو سکدا جانوراں نال گجھ کے جیہڑا نا کجھ کھا پی لے۔ ایہہ اوہناں نے شرارتاں شروع کر لئیاں نیں۔ آ کجھ کھا وی اوئے۔ اودھر نہیں کھان ڈیا دا، اودھروں شرم آندی اے کہ میں نہیں کھانا کوئی وی۔ تے اوہ جانوراں نوں پایا سی توت، ماشاءاللہ اوہناں توت جیہڑا نا اوہ فٹافٹ رگڑ گئے نیں۔ لیکن ایہنوں نہیں پسند آن ڈیا توت، پتہ نہیں ایہہ کی کھانا پسند کردا۔ آ کھا لا، سانوں وی سکون ہوئے کہ توں کجھ کھادا اے۔ ماشاءاللہ مٹھا مٹھا منہ جیہڑا نا تھلے اوہ مارن ڈیا وے۔ اوہ جی پچھلی طرف جیہڑیاں نا بکریاں، اوہ کجھ آ گئیاں نیں تے انشاءاللہ امید اے کہ ہن اوہناں نال مل کے جیہڑا نا ایہہ کجھ نہ کجھ ضرور کھائے گا۔ چل وی طیب، لے کے آ۔ طیب کہندا سی میں بکریاں چھڈنا واں، تے میں جدوں بکریاں چھڈاں گا نا تے بکریاں دے نال مل کے انشاءاللہ ایہہ کھائے گا۔ ہاں وی بلوچا، ہن کھائے گا کہ نہیں؟ لے جا ایہنوں جدھر کھڑنا ای۔ لو جی، ایہہ جیہڑا ماشاءاللہ جمع ہو گیا تے ایہناں دے نال مل کے جیہڑا نا ایہہ ہن ضرور جیہڑا نا چرے گا۔ لے جا وی، لے جا، لے جا، شاباش۔ چل، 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 شاباش، کھا۔ چل وی، چل، چل، چل۔ ایہہ کھا۔ ایدھر آ۔ لو جی، ایتھوں وی ایہنے کھائے گا۔ کھا لیلیا۔ کھا لا۔ کھا لا، کھا لا۔ ایہہ ویکھو، ہن ایہہ وی کھان لگ پیا۔ ایہہ جی نمرود دے پتے جیہڑے نیں نا، اوہ لگے آں دین۔ تے ایہہ اپنا شوق دے نال جیہڑا نا اوہ کھان ڈیا۔ چل وی چل شہزادیا، کھا لا اودھر۔ شاباش، شاباش۔ لو جی ماشاءاللہ، تھوڑا بہتا کھانا جیہڑا نا شروع کر دتا، اللہ دا شکر اے۔ چلو کجھ نہ کجھ کھائے، سانوں وی تسلی ہوئے کہ جانور جیہڑا نا کھان ڈیا۔ بلوچا، ایہہ پھڑ، ایہنوں کھوا۔ میں تینوں اودوں وی کہیا سی کہ امروداں دے نیں پتے۔ ہائے، بڑی گل اے۔ چل چل شہزادیا، ماشاءاللہ۔ اوئے مورے، اوہ ویکھو، سبزی چ وڑ گیا نیں بکری۔ اللہ دا لکھ لکھ واری شکر اے جی، لیلے نے کجھ نہ کجھ کھانا شروع کیتا اے تے بڑی خوشی ہوئی اے ایہدی کہ ساڈی محنت جیہڑی نا اوہ رنگ لے کے آئی اے۔ ایہنوں باہر لیاندا اے تے کجھ نہ کجھ منہ مارنا ایہنے شروع کیتا اے۔ تے ایہدے نال ہی جی میری اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس دے وچ اپنی حاضری لوانی اے تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔